تمام دوستان بزرگان بندہ ناچیز افتخار من خابر دی طرفوں محبتاں بھرے السلام۔ جیڑا ہے حبدار علی دا وہ سمجھائیں صاحب، جیڑا ہے حبدار علی دا ولیاں دے سردار علی دا ناطق صاحب، جیڑا ہے حبدار علی دا ولیاں دے سردار علی دا خابر اپو آپ پولیسی نعرہ ہکری مار علی دا بہت مہربانی، بہت شکریہ۔ او کریم جو ہے او دی مرضی ہے جنو عزت وقار تے زر دے وے مخلص صاحب، او کریم جو ہے او دی مرضی ہے جنو عزت وقار تے زر دے وے، او چاوے بھریاں بھی پلٹا سکتا ہے، بھاوے خالی جھولیاں بھر دے وے تے بھاوے تاج شاہانہ بخشے چا، بھاوے ککھوں ہولیاں کر دے وے، او دی ذات دا خاور شاکر ہاں، بھاوے گھر تو کر بے گھر دے وے۔ بہت مہربانی درباری صاحب۔ عابد تمیمی صاحب اتنا محفلہ وچ نہیں ہے، انہوں نے نظر ایک دوڑا ہے کہ چنیوٹ دی خاور دھرتی دا مزمل ناطق صاحب، چنیوٹ دی خاور دھرتی دا ہاں عابد سائیں سردار ہے، او جدن دا ٹرے آئے وطنہ تو پیسوں جس دن بازار ہے، تیو دی تربت ویخ کے دل روندہ ہے، ہائی غزنہ دا شاکارے سارے ملک نو کر ویران گیا مکھ انج بدلے سرکارے۔ میں بہو پریشانا با خدا میں نہیں کری سجوڑ ملائے ہاں درباری صاحب، میں بہو پریشانا با خدا میں نہیں کری سجوڑ ملائے ہاں، میرا جھٹے جھٹے اسڑ تو دل گھٹ دائے سکھ دل مجبور دلائے ہاں، میرا جھٹے جھٹے اسڑ تو دل گھٹ دائے سکھ دل مجبور دلائے ہاں، تے جے یار نو یار دی سکھ نہ ہوندی نہ یار نو کول بلائے ہاں، اسے یار دے صدقے خاور دی اکھیاں دی پیاس بجائے ہاں۔ جس بشر نو اپنی زندگی دا میں ہاں سردار بنایا، اسے میری سکھ دی زندگی دا سا دشوار بنایا، اسے میری سکھ دی زندگی دا سا دشوار بنایا، تے میں اپنے دل دا راجہ جاتا درباری صاحب، میں اپنے دل دا راجہ جاتا نالے کل مختار بنایا، اسے ڈنگے ہی خاور سب بن کے جنو گل دا ہار بنایا۔ بہت مہربانی۔ بیلی رسن جے من دیاں مرضیاں دے اور نہ پیر ونجی من بھاج کے رستم جائے صاحب، بیلی رسن جے من دیاں مرضیاں دے نہ پیر ونجی من بھاج کے، کھٹ ونجن تا اتنا درد ہوندہ ہے بندہ سہ نہیں سکتا گج کے، تے لگا بے شک خاور سر جاوے سر سنگت تا رکھیے کج کے، فائدہ کوئی نہیں ہاڑچ لگ جاون نت بدل امید دے گج کے۔ بہت مہربانی۔ دلا کے کھٹے ہی انہاں لگ دیاں چوں جنہ در در تو پنوالے ہی، دلا کے کھٹے انہاں لگ دیاں چوں جنہ در در تو پنوالے ہی، اجے قدر کرنا ہے انہاں دی جنہ تیرا پیا قدر گھٹائے ہی، تے تین سہ سمجھایا مندہ ہی نہ ہے، تین سہ سمجھایا مندہ ہی نہ ہے، ہون عقل ٹکانے آئے ہی
او جنہ کان یا خاور جگ چھڈیا انہاں جگ دا شغل بنا لئی بہت مہربانی میرا ہو کے درباری صاحب میرا ہو کے غیر دے بازواں دے اولم یار ہلارے دکھ لگدا ہے رستم صاحب میرا ہو کے غیر دے بازواں دے اولم یار ہلارے دکھ لگدا ہے تینوں پیار دے نال میں جدن بلائی بولے سخت بلارے دکھ لگدا ہے تے نفع دین کجا رستم صاحب نفع دین کجا من جرت تو بات دے میں یار کسارے دکھ لگتا ہے او مارے آپا خاور دکھ کوئی نہ ستے غیر بنگارے دکھ لگتا ہے بس سلام